محمد عرفان اور انہاں دے رفقا جس ذوق نال اس بزم نو سجایا، اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرما کے ساڈی نجات دا ذریعہ بنا دے۔ ہر ماں باپ اپنی اولاد دی تربیت کردا ہے جدوں ویندے نے کہ بچہ ذرا سیانہ ہو گیا ہے، کو بولن چالن دے قابل ہو گیا ہے، والدین بچے دی تربیت کردے نے، کاکا پتر بیٹا وڈیاں دا ادب کرنا، وڈیاں کو اچا نہیں بولنا، استاد دا احترام کرنا، استاد دے سامنے اچا نہیں بولنا۔ اے بچہ جدوں مسجد دے اندر، مدرسے دے اندر، سکول دے اندر اسی داخل کروانے ہاں، پھر استاد اس بچے دی تربیت کردا ہے، کاکا بیٹا ماں باپ دے سامنے اچا نہیں بولنا، بزرگاں دا ادب کرنا، احترام کرنا۔ مقتدیاں نو امام صاحب، خطیب صاحب یہ گل سمجھاندے نے کہ اپنے امام دا، اپنے خطیب دا ادب کرنا، احترام کرنا۔ مرید اپنے پیر دے بارے یہ گل ساتھیاں نو سمجھاندا ہے کہ حضرت صاحب دا، پیر صاحب دا، بزرگاں دا ادب کرنا، احترام کرنا۔ تسی اندازہ فرماؤ کہ کسے دی ذات دے حوالے نال میں دساں کہ فلانے دا ادب کرنا ہے، کسے دے بارے ماں باپ دسے کہ ادب کرنا ہے، کسے دے بارے استاد دسے کہ فلانے دا ادب کرنا ہے، کسے دے بارے مرید دسے کہ پیر صاحب دا ادب اور احترام کرنا ہے، اس ذات دی عظمت شان دا اندازہ فرماؤ کہ جنہ دا ادب کرن دا ول کائنات دا رب دسدا اے پیا، کائنات دا خالق تے مالک۔ باہر سپیکر نہیں چلانے بچے۔ والدین، اساتذہ اور معاشرے دے بڑے اے تربیت کردے نے بچیاں دی، اور کائنات دا رب تربیت کر رہا ہے انساناں دی۔ تسا میرے مصطفیٰ دا ادب کنج کرنا ہے، احترام کنج کرنا ہے۔ دعا فرماؤ اللہ سانو حضور دا ادب احترام کرن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام آپ چونکہ امت دے قائد بھی نے، رہبر بھی نے، رہنما بھی نے، مقتدا بھی نے، پیشوا بھی نے، اور اے دے نال نال حضور علیہ السلام امت دے استاد بھی نے تے امت دے باپ بھی نے، روحانی باپ نبی علیہ السلام دی ذات گرامی، امت دے استاد معلم بھی نے، روحانی استاد بھی نے تے روحانی باپ بھی نے۔ حضور علیہ السلام آپ نے تربیت کیتی ہے، اور جڑی آپ نے تربیت فرمائی ہے پہلے ذرا او سماعت فرما لو۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ملم یرحم صغیرنا، جاگ دے ہی ہو نا؟ ہاں ٹھلے ٹھلے لگ دو جی میں نیند آ گئی ہے۔ ہاں کیوں جی؟ اللہ توانو جیوندیاں رکھے تے نال جاگدیاں بھی رکھے، جیوندے تے نظر آؤں ڈے وہ جاگدیاں دا ہولی ہولی پتہ لگے گا ہاں کہ جاگدے بھی ہو۔ ویسے ماشاءاللہ مرالی آل دے ساتھی، احباب، جماعتی، دوست
اللہ تواڈیاں محنتاں محبتاں نو قبول فرمائے، قرآن دا ذوق، حدیث دا ذوق، حضور دی محبت دا ذوق اللہ دے اندر اور زیادہ اضافہ فرما دے۔ نبی علیہ السلام نے جڑی تربیت فرمائی ہے امت دی او کی ہے؟ آپ فرماندے نے ملم یرحم صغیرنا، ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا۔ آپ فرماندے نے جیڑا بڑا اپنے تو چھوٹے تے شفقت نہیں کردا، جیڑا بڑا اپنے تو چھوٹے تے رحم نہیں کردا، جیڑا بڑا اپنے تو چھوٹے نال پیار تے محبت نہیں کردا، تے نبی علیہ السلام نے فرمایا ولم یوقر کبیرنا، تے جیڑا چھوٹا اپنے تو بڑے دا ادب نہیں کردا، حیا نہیں کردا، احترام نہیں کردا۔ الفاظ ذرا نوٹ کرے آدھے حضور علیہ السلام نے کنی سختی فرمائی ہے۔ اسی تے ہن خیر نال اونجی مادر پدر آزاد ہو گئے ہیں نا، چھوٹے دا جو منہ چاہندا وڈیاں دے سامنے بول چھڑدا، تے جدوں چھوٹیاں دیاں زباناں لمیاں ہو جان اودوں وڈیاں دیاں عزتاں خاک اندر رل جاندیاں نے۔ نبی پاک علیہ السلام امت دی تربیت فرما رہے ہیں۔ آمینہ دے لال علیہ السلام نے سخت وعید فرمائی ہے، جیڑا وڈا چھوٹے نال محبت تے پیار تے شفقت نال پیش نہیں آؤندا، اور جیڑا چھوٹا اپنے تو بڑے دا ادب تے احترام نہیں کردا، لیسا منا، او ساڈے وچوں ہی نہیں۔ اے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرمان دینے او بندہ ساڑھے وچوں ہی نہیں۔ کی معنی بنے گا؟ سونے گل بڑی دور تک جاندی ہے، ساڑھے وچوں ہی نہیں، یعنی او میرا امتی نہیں، تے جیڑا حضور دا امتی نہیں او مسلمانی نہیں۔ گل ویکھو کتھوں تک جاندی، اور نبی علیہ السلام نے کتنی حکمت بھرے انداز نال اپنی امت دی تربیت فرمائی ہے۔ دعا فرماؤ محبوب دے ایک ایک حرف نو اسی اپنی زندگی تے نافذ سکیے، تے اللہ جلال سانو توفیق عطا فرما دے۔ آؤ ذرا غور فرمانا، اور اس پاک پیغمبر علیہ السلام جنہیں امت دے بڑے آنو والد دسیا کہ چھوٹیاں نال محبت کرنی ہے، جنہیں امت دے چھوٹیاں نو طریقہ دسیا بڑیاں دا ادب احترام کرنا، اس پاک پیغمبر علیہ السلام دے ادب و احترام کرن دا طریقہ کائنات دے رب نے بیان فرمایا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، آمینہ دے لال علیہ السلام نو اساں بھیجیا مبعوث فرمایا شاہداً ومبشراً ونذیراً۔ آقا شاہد بھی بن کے آئے نے، آقا جنتیاں بشارتاں سنان والے بھی بن کے آئے نے، اور نبی علیہ السلام نے دسیا، آپ فرما دینے فلانا کام کرو گے تے جنت ملے گا، فلانا کام کرو گے تے جنت ملے گا، اے عمل کرو گے تے اللہ دے جنت دے حقدار بن جاؤ گے۔ کیوں؟ وَمُبَشِّرًا، آقا جنت دیاں خوشخبریاں سنان آئے، وَنَذِيرًا، تے نبی پاک علیہ السلام نے دسیا، اے عمل کرو گے تے جہنم دا بالن بنو گے، فلانا عمل کرو گے تے جہنم دے حقدار بن جاؤ گے۔ اللہ ذوالجلال فرماندے نے مبشران و نذیران، تے ہن اگے ساڈے نہیں آرڈر کیے، لے تؤمنوا باللہ و رسولہ
لے تؤمنو باللہ ورسولہ اللہ نال بھی ایمان لے آنا تے اللہ دے رسول علیہ السلام نال بھی ایمان لے آنا لے تؤمنو باللہ ورسولہ اور قرآن دا دوسرا مقام یہ تے عام ساڑھے تو آڑے واسطے ایک اللہ ذوالجلال والاکرام دے نبیوں واسطے بھی قرآن پاک دے اندر تذکرہ اللہ نے فرمایا انبیاء دی جماعت نو عالم ارواح دے اندر اکٹھیاں فرمایا انبیاء نو رب العالمین مخاطب نے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ اگے کیے لَا تُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنصُرُنَّهُ لا تؤمنن به ولا تنصرن اے میرے نبیاں دی جماعت اے میرے او پیاریو اے آدم جی اے نوح جی اے خلیل اللہ جی اے ذبیح اللہ جی اے یوسف و یعقوب جی اے یحییٰ و زکریا جی اے ہود تے لوط جی اے کلیم اللہ تے روح اللہ جی جی رب جی کی آرڈر ہے اللہ ذوالجلال فرماندے نے میں توانو نبوتاں عطا فرمانیاں نے میں تواڈے سراں تے نبوت دے تاج رکھنے نے میں توانو کلاہ نبوت نہ سرفراز فرمانا جی مالک اسی حاضراں فرمایا اگلی گل بھی سن لو اگر تواڈے چو کسے دی موجودگی اندر میرا آخری نبی آ جائے امام الانبیاء آ جائے یعنی محمد مصطفیٰ آ جائے صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا فرمایا میں تو انو نبوتاں رسالتاں عطا کرنیاں میں تو آڑے جو کسے دے ہندیاں اگر میرا آخری نبی آ جائے تے سونیا پھر اساں کرنا کیے فرمایا لا تؤمنن به لا تؤمنن به ولا تنصرن تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں سارے آنے ہے پاسے ہو جانا نبوت دالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا نبوت دالا کے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا تے گال سن لو میری متا اس ویلے کوئی اسرار کر لو متا اس ویلے کوئی اسرار کر لو میرے نال اج تو ہی اقرار کر لو نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے نہ جب تک میرے نال اے وعدہ کرو گے ادوں تک نہ میتھوں نبوت لو گے صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال ایتھے نبیانو فرمایا
لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اتھے سانو فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، اس نبی نال ایمان بھی لے آنا، اس نبی دی مدد بھی کرنی ہے۔ لِتُؤْمِنُوا اتھے کی ہے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات جو آلہ، مصطفیٰ دی بات جو آلہ، ہونا حق بندہ نبی دی ذات دا بھی ادب کرنا تے مصطفیٰ دی بات دا بھی، حضور دی ذات دا بھی ادب کرنا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی بات دا بھی ادب کرنا ہے۔ آقا دی ذات دے ہوندیاں اگر کسے نو نبی دی ذات تے ترجیح دے وے، انہوں اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے، تے نبی دی بات دے ہوندیاں کسے ہور دی بات نو ترجیح دے وے تے انہوں بھی اپنے ایمان دی فکر کر لینی چاہی دیئے۔ آؤ اللہ دے قرآن دا دوسرا مقام، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ نے ایمان والیاں مخاطب فرمایا، گل ہی ایمان والیاں دی ہے، ایمان تو بغیر جڑے نے انہاں نال تے رب دی گل ہی نہیں، گل ہی ایمان والیاں نال ہے۔ ایمان والے اللہ تو قدمو بین یدی اللہ ورسولہ، اللہ تے او دے رسول تو اگے ودنا، بولو اگے ودنا، ہولی ہولی بول دے تو آڑے بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، اللہ رسول تو اگے ودنا مانا کی، اللہ تے او دے رسول تو اگے نہیں ودنا مانا کی ہے، اللہ سونے تیری ذات تو اگے نہیں بڑھنا، اے دی سمجھ نہیں آ رہے۔ فرمایا بڑی سادہ جی گل ہے، قرآن پاک دے اندر اللہ نے جگہ جگہ ارشاد فرمایا، بلکہ ایک جگہ تے فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، جن نے میرے رسول دی گل منی سمجھو انہیں عرش والے رب دی گل منی، جن نے مصطفیٰ دی تابعداری کیتے سمجھو انہیں عرش والے رب دی تابعداری کیتے۔ اللہ رسول تو اگے نہ ودنا مانا کیے، جو نبی مصطفیٰ نے توانو دین دے دیتا اور او دین آج تو 14,500 سال پہلا اللہ ذوالجلال نے عرفات دے اندر مکمل فرمایا، الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آمینہ دے لال تے دین مکمل ہو چکا، ہن قیامت تے آ سکدی ہے، بڑے تو بڑا مولوی ہوئے، بڑے تو بڑا شیخ ہوئے، بڑے تو بڑا خطیب ہوئے، بڑے تو بڑا مفتی ہوئے، بڑے تو بڑا علامہ فہامہ ہوئے، بڑے تو بڑا بادشاہ ہوئے، بہت بڑا کو حکمران ہوئے، قیامت تے آ سکدی ہے، لیکن جو دین تے شریعت آمینہ دے لال تے اللہ نے مکمل فرما دیتی ہے، اے دے ویچ نہ وعدہ کرن دی اجازت ہے، نہ کاٹا کرن دی اجازت ہے۔
ਇਹਦੇ 'ਚ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਕਰ ਸਕਦਾ। ਮੋਹਰ ਉਸ ਦੀਨ ਤੇ ਜਿਹਦੇ ਤੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਲਗਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਉਹਦੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਦੀਨ ਦੀਨ ਬਣ ਸਕਦਾ, नेकी नेकी बन सकती, भावें किड्डी चंगी बज़ाहिर नजर आए, नेकी नहीं हो सकती जब तक हुजूर दी मोहर ना लगे। मिसाल के तौर पर मगरब दे 3 फर्ज ने, तुहाडे पिंड ने मगरब दे 3 फर्ज ने। सारे मराली वाले दे उलमाए किराम, बरेलवी, देवबंदी, अहल हदीस, दूजे तीजे सारे इकट्ठे हो के ते ये प्रोग्राम बना लैन बई फजर दे 2, असर दे 4, जोर दे भी 4, इशा दे भी 4 ते मगरब वाले विच 3 फिरदे ने, इन्हां नूं भी 4 कर लईए। जाहिर है चौथी रकात पढ़ांगे सवाब होएगा, नेकी होएगी। फातिहा पढ़ांगे और रकू जावांगे सुभान रब्बियल अज़ीम, सजदे जावांगे सुभान रब्बियल आला, तस्बीहात, तकबीरात, तहलीलात वक्त जान गियां, सवाब होएगा। सारे मराली वाले दे सारे उलमाए किराम, सारियां जमातां दे सारे गिरोहां दे इकट्ठे हो जान, आखन जी 3 दी बजाए मगरब दे 4 फर्ज पढ़ने चाहिए ने। अच्छा चलो नाल कामोकी नूं भी ला लो, हाँ गुजरांवाला भी नाल मिला लो, लाहौर भी मिला लो, पंजाब इकट्ठा हो जाए, ना ना पाकिस्तान इकट्ठा हो जाए। मैं अगे जाना मशरक तो लैके मगरब तक, शिमाल तो लैके जनूब तक, कायनात दा हर इंसान जो अपने आप को हुजूर दा ताबे और फरमा बरदार कहलांदा इकट्ठा होके फतवा देवे कि 3 दी बजाए 4 रकातां पढ़ांगे तो सवाब बहुता होएगा। मैनू रब्बे जुल जलाल दी कसम है, अजाब होएगा, गुनाह होएगा, नाफरमानी होएगी। ओदी वजह है कि चौथी रकात ते मुस्तफा दी मोहर नहीं लगी, और जिदे ते नबी दी मोहर नहीं हो नेकी नेकी बन सकती। नमाज होए, रोजा होए, अजान होए, हज होए, सदका होए, खैरात होए, इशारे सवाब होए, जिदे ते मेरे मुस्तफा दी मोहर नहीं ओ नमाज नमाज, जिदे ते हुजूर दी मोहर नहीं ओ अजान अजान, और जिदे ते मुस्तफा दी मोहर नहीं ओ नेकी नेकी। मीम मोहर मोहम्मदी नूर कलमा, मीम मोहर मोहम्मदी नूर कलमा, इथे हुक्म नहीं गैर टिकसाल दाए, नहीं इस बाजों दूजा सन जारी, हुक्म आ गया जुल जलाल दाए। और कोई बंदगी नहीं मंजूर उस दी, कोई बंदगी नहीं मंजूर उस दी, ते जेड़ा गैर दी पैरवी पाल दाए। सत्तार बख्श जिदे कोल नहीं मोहर कलमा, और बिला शक नमरूद दे नाल दाए। दुआ करो अल्लाह महबूब दे नक्शे कदम ते चलन दी तौफीक अता फरमा। मेरे भाइयों, मेरे बरादर, गौर फरमाना, अल्लाह जुल जलाल वल इकराम ईमान वाले मुखातब ने अल्लाह फरमांदे ने, या अय्युहल्लज़ीना आमनू, ईमान दा दावा करने वालों, अल्लाह दी वहदानियत दा ऐलान करने वालों, मुस्तफ़ा अलैहिस्सलातु वस्सलाम दी नबुव्वतों, खत्मे नबुव्वत दा इकरार करने वालों, जी रब जी की आर्डर है, फरमाया अल्लाह तो कदमू, मेरे महबूब तो अगे ना वधिया जे। अगे ते मां प्यो कोई वड्डा बुजुर्ग चलते होइए ना, ते बच्चा अगे होए, मुंडा पुत्र जवान ही भावें होए अगे होए, ते अब्बे होरी पिछे होण,
تے لوکی آندے نے عقل کر تیرا پیو پیچھے تے تو اگے جان دے. استاد تے شاگرد نال جاندے ہون نا تے شاگرد اگے اگے ٹرے تے استاد پیچھے پیچھے لوکی آندے نے حیا کر. استاد پیچھے ٹرن ڈیا تے تو اگے ٹرن ڈیا. اور سونےو استاد دے اگے چلنا مناسب نہیں. لوگ محسوس کرتے ہیں ماں باپ دے اگے چلنا مناسب نہیں. لوگ محسوس کرتے ہیں تے مصطفیٰ دے اگے چلنا مناسب ہے. یہ تے شریعت ہی اجازت نہیں دین دے. اللہ فرماندے نے لا تقدمو بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ. اللہ تو ڈر دے رہا دے, اللہ رسول دے احکامات تو اگے نہیں ودنا. شریعت تے دین تے نیکی اپنی مرضی دی نہیں بنانی. شریعت اوے جیڑی آمنہ دے لال نے عطا فرمائیے لا تقدمو بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. میرے محبوب نال رب نو اینا پیارے, محبوب دی ایک ذرہ برابر بے ادبی رب نو وارا کھاندی. تسی آکھو گے کنج, غور کرے آجے. میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم حضور مکہ پاک تو ہجرت فرمائی, مدینہ پاک تشریف لے جا رہے ہیں. اور میں کہا کرنا مدینے جاندے ہیں نا بغیر شڈول تو ہی معبد دی قسمت جاگ اٹھی. ہاں شیخ تشریف لایا نا ماشاءاللہ. حضرت شیخ مولانا عبدالوارث ظہیر حفظہ اللہ, اللہ عنہ سے اتنا لمبی زندگی عطا فرمائے. مولانا امان اللہ ثاقب, دیگر علماء کرام. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکیوں نکلے تے راہ جاندیاں ایویں بغیر شڈول تو معبد دی قسمت جاگ اٹھی. نصیباں دی گل ہے نا, بھاگاں دی گل ہے. معبد دی قسمت تے ستارہ چمک اٹھیا. پیارے پیغمبر علیہ السلام تشریف لے جا رہے نے, نال حضور دے جناب صدیق اکبر نے. جاندیاں راج جنگل دے اندر ایک بیابان خیمے اندر حضور علیہ السلام نظرہ پہیاں. آپ فرماندے نے ابو بکر کو کھان پین دا سامان خرید لیا جائے. پتہ کریے, پتہ کیتا اس جنگل چ خیمہ لا کے ایک بی بی بیٹھی ہے, نام دا معود. میں قربان جاواں تشریف لے گا تے اجازتاں لئیاں. بی بی نے اجازت دیتی. فرماتے نے بی بی اسی تیرے کو کھان پین دا سامان مسافر ہاں تے اسی تیرے کو سامان خرید لینے ہاں. تے مائی موئی ویکھی جاندی, ہاں موئی ویکھی جاندی ہے. آندی ہے میں تے جنگلاں چ بیٹھی آئے گئے پرونیاں دی خدمت کرنے واسطے ہاں. میری قسمت میرا نصیبہ اج میرے گھر وچ کھانوں شے ہی کوئی نہیں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرما نال صدیق اکبر. بی بی اسی مسافر ہاں, کوئی شے تے لیا کو کھان پینو. تے مائی موئی ویکھی جاندی. میں قربان جاواں, میں صدقے جاواں, میں جیوں جمیاں آج تک ایڈے سونے پرونے ویکھے ہی نہیں. تے صدیق فرماندے ہون گے ایویں سکا ہی صدقے یا رسول اللہ ہون نہیں ہے, سانوں بھوک لگی ہے کو کھوا پہ آتے صحیح. تے آندی ہے میری قسمت تے میرا مقدر کھانوں شے ہی کوئی نہیں. جے میرے پلے کو شے ہوندی نا تے میں ضرور پیش کر دی. تے بی بی آ جڑی بکری بننی آ لے آئے دا دودھ دی چوگے پیا دے. کہن لگی اے بھی دودھ دین جوگی, دودھ دین جوگی جی میں تسی بولن جوگے, او دودھ دین جوگی. اے دودھ دین جوگی نہیں, پھنڈر بکری سکی دودھوں سکی. تے جے کچھ
چون دے قابل ہوندی دودھ دین جوگی ہوندی ملدی ہوندی نا تاں میں چوکر حاضر کر دی تاں میں چوکر حاضر کر دی تے فرق نہ کر دی کوئی ہے افسوس جو میرے کولوں تے خدمت ادا نہ ہوئی سونیوں اے دودھ دین جوگی نہیں ابو بکر فرماندے نے بی بی اجازت تو دے دے دودھ رب دے چھڑے گا اجازت تو دے دے دودھ رب دے چھڑے گا اصل گل اے وے اس بی بی نو پتہ ہی نہیں میرے ویڑے کون آیا اے تے اوئے جتے پیر ہندہ اوتے خیر ہندی ہے اے تے او ہستی ہے جتھوں لنگ دا گیا رنگ لاندا گیا اللہ پتہ نہیں سی بی بی نو کون میرے ویڑے آیا کس ہستی نے قدم رنجا فرمایا میں قربان جاواں ابو بکر فرماندے نے بی بی چلو نہیں دودھ دین جوگی سکیے تو اجازت دے اجازت تو دے دے دودھ رب دے چھڑے گا اجازت دے مائی نے بھی سوچیا بھی بھوک لگی نے مسافر نے گرمی جو آؤنڈیا نے تے کھڑے پہ گئے نے تے چلو اپنے کھاتے پان دی کی لوڑے تے مینوں کی والا مسئلہ ہو سکتا ہے اجازت دین دا آندی ہے جاؤ چوئی جاندی جے تے چولو ساڑھے ارگا ہوندہ تے پچھن دسن دی لوڑ ہی کوئی نہیں سی نہ بی بی رہی دی نہ بکری رہی دی ہے پوچھن دی لوڑ ہی نہیں سی پر او مدینے والے مصطفیٰ نے صلی اللہ بی بی اجازت توں دے دے دودھ رب دے چھڑے انہیں سمجھا کو کھچیا تو ہیں خورے تار کاڑی لیں تے آندھی ہے چولو لیا بی بی کو پانڈا پونڈا لیا بی بی نے برتن لے آندہ حضور نے تھاپڑا ماریا تے سکی بکری دا حوانہ دو ہو گیا ہے سکی بکری دا حوانہ دو ہو گیا میرے پاک پیغمبر علیہ السلام نے دودھ چویا سیرت نگار لکھ دے نے پہلا بی بی نو پیا ہے ابو بکر مائی نو پیا میں سوچ رہا سا بھی اینو پیان چ حکمت کی ہے بھوک پیاس تے اپنے آپ نو بھی لگی سی ایدہ چ حکمت کی ہے معلوم انجوندہ ہے حضور علیہ السلام نے فرمایا پہلا اینو پیا اینو پتہ لگے سائیں پھنڈراں بھی چو لیندے نے جنہ چونیاں ہوندیاں نے او پھنڈراں بھی چو لیندے نے سکیاں دودھوں بھی چو لیندے نے ایک گل تے اگلی گل حضور علیہ السلام فرماندے نے پہلا اینو پیا آقا نے تربیت کیتی ہے کھان پین دی واری ہوئے تے مرید پہلا تے پیر بعد وچ تے جے لڑن پڑن دی واری ہوئے تے پیر پہلا تے مرید ہن پہلا ہی پہلا نبی پاک علیہ السلام نے اے تربیت فرمائی بلکہ ایک موقع تے نا بڑا معروف واقعہ ہے حدیث پاک دے اندر موجود ہے نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اینج مسجد نبوی دے سینچ لیٹے نے بھوک دی وجہ تو غشی آ رہی فارغ ہوئے صحابہ حضور علیہ السلام دی مجلس تو محفل تو حضرت ابو بکر گزرے تے جناب ابو ہریرہ فرماندے نے ابو بکر یار اس عہد دا ذرا معنی تے دسی مفہوم تے دسی وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا حضرت ابو بکر نے دسیا اپنے انداز نہ تشریف لے گا جناب عمر آئے اونا کولوں بھی پوچھیا اونا بھی دسیا تے چلے گا ان مصطفیٰ آگئے صلی اللہ علیہ وسلم حضور ایس آیت دا ذرا میں ترجمہ تے مفہوم تے دسیا دے او لیڈر ہی کہا ہے جنہوں اپنے ورکران دی طبیعت دا اندازہ نہ ہو جائے
اور میں کہا کرنا میرے محبوب نالوں وڈا ماہر نفسیات بھی دنیا تے کوئی نہیں۔ حضور آدھا مانا ذرا مفہوم دسیا دے۔ میرے محبوب مسکرائے فرما دینے ابو ہریرہ انج لگدا ہے جویں تینوں بھوک لگی۔ کھان پین دیاں ایتاں دا مانا پوچھنا پیا انج لگدا ہے جویں تینوں بھوک لگی ہے۔ جی محبوب صحیح جانے دے واقعتاً نہیں انج۔ ایک دودھ دا پیالہ میرے پاک پیغمبر علیہ السلام کو تحفہ آیا۔ ابو ہریرہ بڑے راضی بڑے خوش نے، موج لگ گئی حضور نے۔ یہ تے پتہ ہے کہ حضور علیہ السلام دے علم اچھے کہ ابو ہریرہ نو بڑی بھوک لگی ہے، تے آقا فرمان کے بھی توں پی لے۔ اجے سوچا نہیں رہے نے تے آپ فرما دے نو جڑے مسیتے بیٹھے نا 70 صحابہ اصحاب صفا، جاؤ انہاں نو کٹھیاں کر۔ سوچ دے ہون گے بھی اینے مولویاں جو ہون کی لمنا ہے، پر آرڈر مصطفیٰ دا سی۔ سارے کٹھے ہو گئے۔ ہن سوچیا بھی ہو سکتا ہے حضور مینوں فرمان بھی توں پہلا پی لے باقیاں نال پھر ویکھی جائے گی۔ تے آقا فرماندے نے اوتھوں سجے پاسیوں لگ پے تے ساریاں نوں واری واری پلا۔ یہ تے کوئی ساڈے ورگا ہوندا تے او آندا نا اچھا جناب تانوں پتہ سر بھی یہ چنگا بھلا بھئی میں بھوکا مرن ڈیا ماں تے یاریاں بھگتان ڈے او سجے پاسیوں لگ پے تے فلانے نوں بھی پیا فلانے نوں بھی پیا، ساڈی تے کوئی ویلیو نہ ہوئی۔ نہیں، او مصطفیٰ دے منن والے نے تے منن دا حق ادا کر دے۔ سجے پاسیوں لگ پے ساریاں نوں واری واری پلا۔ ابو ہریرہ فرماندے نے میں شروع ہو گیا 1 2 3 4 5 7 10 12 15 20 کو تقریباً 70 صحابہ۔ کنے 70 صحابہ تے آندے نے میں 17 نوں پیا کے ویکھیا تے پیالہ اونج دا اونج ہی ہے۔ ہون اگلی گل دے آپ فرماندے نے ابو ہریرہ سارے پی لے؟ جی سارے پی لے۔ آپ فرماندے نے ہون یا توں رہ گیا تے یا میں رہ گیا ہوں۔ کھان دی واری آئے مرید پہلا تے پیر بعد وچ۔ ابو ہریرہ یا توں رہ گیا یا میں رہ گیا ہن تم ہی پی لے۔ ابو ہریرہ فرماندے نے میں منہ نہ لایا بسم اللہ پڑھ کے پیتا رج کے پیالہ حضور نو پیش کیتا۔ آپ فرماندے نے ابو ہریرہ ہور پی لے، میں پھر پڑھ کے منہ نہ لا لیا پھر پیتا پیالہ مصطفیٰ نو پڑھایا۔ آپ فرماندے نے ابو ہریرہ ہور پی لے۔ ہن نبی پاک دا آرڈر مان کے سمجھ کے میں بار بار پیالہ منہ نہ لگا رہا ہوں۔ آپ نو پیالہ پیش کیتا۔ آپ فرماندے نے ہور پی لے۔ آندے نے سونے ہون تے 9 تک دودھ آ گیا، گنجائش ہی کوئی نہیں رہ گئی، کنوں کان ہو گیا رج گیا وہاں۔ آپ فرماندے نے ابو ہریرہ لیا پھر ہن میں بھی پی لواں۔ لڑنوں اگے تے کھان پینوں پیچھے۔ مرالی والے والےو 70 صحابہ دا جھوٹا پیالہ، ایتھے پیو پتر دا جھوٹا نہیں پیندا، ماں دھی دا جھوٹا نہیں پیندے، بھرا دا جھوٹا نہیں پیندا، بچے اولاداں ماپیاں دا جھوٹا نہیں پیندے۔ بلکہ ساڈے کئی بزرگ تے منڈے دی نویں شادی ہوئے نا تے انہوں آکھن گے دوویں جی بہ کے رل کے نا روٹی کھایا کرو، کیوں نکاح گڑبڑ ہو جاندی، وہ انہاں نوں کھان دیا کرو کٹھیاں بہ کے، رب دا واسطہ دے کھان دیو انہاں نوں۔ اماں جی عائشہ فرماندیاں نے میں کھانا کھاندیاں پیالے تے جتھے منہ رکھ کے میں پانی پیندی اوتھے ہی منہ رکھ کے مصطفیٰ پی۔ کھانا کھاندیاں ہڈی چوس دیا جتھوں میں کھاندی اوتھے ہی منہ رکھ کے مصطفیٰ کھاندے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اور ساڈے اماں جان جتھے لیٹے نے اللہ انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانے۔ 17 صحابہ دا پیالہ جھوٹا کائنات دے امام نے اپنے لبانہ لگا لیا۔ اروانے قرآن دے حضور نے تربیت فرمائی ہے، کھان پین دی واری آئے مرید پہلا تے پیر بعد وچ۔ تے جے لڑن دی واری آئی
حضور علیہ الصلوۃ والسلام ایک جنگ دے موقع تے نا تھوڑی دیر واسطے میدان احد دے اندر شیطان نے خبراں پھیلا دیتیاں نے کہ محمد شہید ہو گئے نے صلی اللہ علیہ وسلم. خبراں پھیل گئیاں، افواہاں پھیلا دیتیاں گئیاں نے. تھوڑی دیر واسطے صحابہ حوصلے ٹوٹ گئے. قائد ہی نہیں رہا، لیڈر ہی نہیں رہا، آقا ہی نہیں رہا، ہن لڑنا کدے واسطے وے. کئیاں پروانیاں نے تلوار ہی سٹ دیتیاں نے. جدے واسطے لڑنا جے اوہی نہیں رہا تے لڑن دی لوڑ کیے. ایک نبی پاک علیہ السلام دا پروانہ گزریا، کہن لگا او ساتھیو گل سنو، جیڑے دین تو مصطفیٰ قربان ہو گئے نے، آؤ اسی بھی اس دین تو قربان ہو جائیے. تھوڑی دیر واسطے کفار دا غلبہ ہو رہا. نبی پاک علیہ السلام اپنی سواری تے تشریف فرمانے. کافر نبی پاک علیہ السلام نو گھیرا پان دی کوشش کر دینے پیا، اور اے مشکل ترین مسئلہ تے مرحلہ نبی پاک علیہ السلام واسطے. پر اس دے باوجود میرے آقا دوڑے نہیں، آقا چھپے نہیں، آقا نسے نہیں، آقا لکے نہیں، بلکہ انداز کیے نالے اپنی سواری کافراں وال دوڑا رہے نے، لے جا رہے نے. تے نال فرما دے نے انا النبی لا کذب، انا النبی لا کذب، انا ابن عبد المطلب. لوکو میں بزدل بھی نہیں تے بزدلاں دی اولاد بھی نہیں، میں عبد المطلب دا پوتا ہاں. کی مانا؟ میں بہادراں تے بہادراں دی اولاد ہاں، تے میں اللہ دا سچا نبی ہاں، جھوٹا نبی نہیں. آقا دشمن دے سامنے تشریف لے جا رہے نے. کھانو پیچھے لڑن سب نالوں اگے. میں قربان جاواں، آقا مدینہ پاک حضور علیہ السلام تشریف لے جا رہے نے. آپ دی مجالس و محافل دے اندر جتھے صحابہ دی جماعت بیٹھ دیئے، اوتھے پیارے پیغمبر علیہ السلام دی محفل تے مجلس دے اندر یہودی بھی آ کے بیٹھ جاندے نے. صحابہ کسے موقع تے اگر حضور علیہ السلام دی بات مسئلہ سمجھ نہ ہوندا کہ حضور علیہ السلام نو مخاطب کر دے، رائے نہ حضور ساڑی رعایت فرماؤ. کی مانا؟ حضور ذرا دوبارہ ارشاد فرما دیو، دوبارہ ایک گال سمجھا دیو، دوبارہ رپیٹ فرما دیو. تے یہودیاں بدبختاں نے نا اینا لفظاں نو ذرا تروڑ مروڑ کے پڑھن دی اور نبی علیہ السلام نو مخاطب کرن دی کوشش کی تھی. صحابہ دے نے رائے نہ ساڑی رعایت فرماؤ. یہودی کھچ کے ذرا لمبا کر کے پڑھ دینے رائینا. رائینا دا معنی رعایت کرو، رائینا دا معنی بکریاں دا چروایا. استغفر اللہ. جیڑی گال صحابہ نو سمجھ نہ آ سکے، صحابہ نے محسوس نہ کی تھے، اینا بدبختاں دی شرارت سمجھ نہ سکے، عرش والے نے فوراً قرآن نازل فرمایا یا ایوہ الذین آمنو لا تقولوا رائنا. ایمان والیو خبردار، آج دے بعد میرے مصطفیٰ نو رائنا کہہ کے نہیں بلانا، مخاطب کرنا. اللہ الفاظ بڑے جچے تلے، الفاظ بڑے پیارے، الفاظ بڑے بہترین نے، کیوں نہ بولیے؟ اللہ فرماندے نے یہودیاں بدبختاں نے اے دے تو میرے محبوب دی شان اندر بے ادبی کرن دی کوشش کی تے جتھوں اشارے کے نائے نال وی میرے محبوب دی بے ادبی ہو گئے، میں رب نو او گل وارا کھاندی. پتہ لگا میرے محبوب دی ایک ذرہ برابر بے ادبی کائنات دے رب نو وارا نہیں کھاندے. میں اگے جانا، میں نہ پیغمبر دی بے ادبی صحابہ نو بھی وارا کھاندی.
صحابہ نو وارا نہیں کھاندے. پیارے پیغمبر علیہ السلام مدینہ پاک چو نکلے. آقا عمرہ ادا کرن دا ارادہ فرما لیا. 1400 صحابہ میرے آقا علیہ السلام دے نال نے. حدیبیہ دے مقام تے پہنچے نا تے مخبر رپورٹر ساڑی زبان انٹیلیجنس دے احباب نے دسیا سونے ہو مکے والیاں نے ایک پروگرام بنا لیا. تہاڈی آمد دی اطلاع انہاں نو بھی یہ پتہ لگ گیا, خبر ہے کہ محمد مکے آ رہے ہیں صلی اللہ علیہ وسلم. مکے والیاں دا پروگرام ہے, حالات جیسے بھی ہون اسا محمد نو مکے نہیں داخل ہون دینا صلی اللہ علیہ وسلم. حضور نے حدیبیہ دے مقام تے پڑاؤ ڈالیا. مکے والے آ رہے ہیں, نبی علیہ السلام نال مذاکرات ہو رہے ہیں, گلاں باتاں ہو رہی ہیں. ایک آندا ہے, او جاندا ہے, دوجا ہوندا ہے, تیجا ہوندا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال مذاکرات مکے والیاں دے ہو رہے ہیں. ایک آن والا آیا نبی پاک علیہ السلام دے سامنے بیٹھا. ہن حضور مکے دے رہن والے, یہ بھی مکے دے باسی سن, تعلق واسطہ اجے ٹائم ہی کیڑا ہویا ہے, اجے عرصہ ہی کیڑا ہویا, 5-7 سال جڑے نے, یہ تے کوئی معمولی بات ہے. پنڈاں دا ماحول ہی نہیں بدلدا, رشتہ داریاں ہی نہیں بدل دیاں, تعلق واسطے ہی نہیں بدل دے. نبی پاک علیہ السلام بھی انہاں نو جان دے نے, اے میرے مصطفیٰ نو جان دے نے. اے سامنے نبی پاک علیہ السلام دے بیٹھا, گلاں کر دیاں کدی میرے آقا دی داڑھی مبارک نو ہتھاں چ پھڑ لیندا. ہر بندے دا انداز گفتگو اپنا, کدی محبوب دے داڑھی مبارک نو اپنے ہتھاں چ پھڑ لیندا, کدی اے دے ہاتھ نبی پاک علیہ السلام دے ہاتھ دے رخسارا مبارک دے لگ جاندے نے, کدی اے دے ہاتھ نبی پاک دے ہتھاں نال ٹکران دے نے. نال نبی علیہ السلام دا پروانہ تلوار پھڑ کے کھڑا, خود پہنے زرہ پہنی ہے, تلوار دا دستہ اے دے ہاتھ تے مار کے فرمان لگے, خبردار اپنا پلید ہاتھ پیچھے کر لے, اگر ہن تیرا ہاتھ نبی پاک دے مبارک جسم نہ لگا تے میں تلوار مار کے تیرا ہاتھ کٹ دیواں گا. اے بھی پیغمبر علیہ السلام دی بے ادبی تے گستاخ, خبردار تیرا جسم حضور دے جسم نال نہیں لگنا چاہیے. بڑا حیران ہویا, کہنے لگا بڑا تتا بندہ رکھیا دے بھئی, بڑا گرم ہے, کون ہے؟ انہاں کہا کوئی اور نہیں, تیرا بھتیجا مغیرہ بن شعبہ ہے رضی اللہ تعالی عنہ. یعنی حضور علیہ السلام دی محبت پیار اندر سارے جہان نو ٹھکرا دیتا ہے, مصطفیٰ نو چھڈیا واپس گیا. کہنے لگے سنا وہی مصطفیٰ علیہ السلام یعنی محمد دیاں فوجاں ویک کے آیا, دشمن دیاں فوجاں تے سنا کیسے حالات و واقعات نے. کہنے لگا ہوئے کی پوچھ دے ہو, جویں دا ادب احترام میں او دے یاراں دا ویکھیا, کائنات وچ کسے بادشاہ دا بھی نہیں ویکھیا. کی پوچھ دے, انہاں کہ او گیا تے چنگا بھلا سے, تیرے تے بھی محمد دا دم چل گیا صلی اللہ علیہ وسلم, اور تینوں کی ہویا گیا تے چنگا بھلا سے, آیا تے اونا دیاں ہی تعریفاں کری جانا ہویا گیا. کہنے لگا حقائق میں تو آڈے سامنے رکھ رہا ہوں, کہے اور واسک فی قریشانو جا کے, کہے اور واسک فی قریشانو جا کے, میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا, پر زمانے چ انج دی مثالی نہیں مل دی, جویں میں محمد دے یارانو ڈٹھا. زمانے چ انج دی مثالی نہیں ملدی, جویں میں محمد دے یارانو ڈٹھا. اور کی ویکھے آیا آندے کہ وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن, وضو قطرے گردے او بھج بھج کے پکڑن.
محبت نال مل دے رخساراں نوں ڈٹھا وضو قطرے گر دے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں نوں ڈٹھا اور ایتھے ہی بس نہیں ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے ڈگے تھک دی ایک چھٹ وی نہ زمین اتے میں ایسا کتے وی نظارہ نہیں ڈٹھا ڈگے تو کدی ایک چھٹ بھی نہ زمین اتے میں ایسا کتے بھی نظارہ نہیں ڈٹھا یعنی پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات ایسی عظیم ذات ہے جنہ دا ادب کرن دا آرڈر کائنات دے رب نے دسیا تے ادب کرن دا طریقہ بھی کائنات دے خالق تے مالک نے دسے آئے اور میرا یقین ہے اللہ دے فضل و رحمت دے نال کہ آمنہ دے لال علیہ السلام آپ دی ذات دا آپ دی بات دا ادب احترام اگر کیتا جائے تو انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں کامیابیاں